ہون۔ گھوڑیاں دے ہتھ اوہناں دے لگدے نیں جیہڑے اپنے کم دے کاریگر ہون۔ لگدے نیں تہاڈے کم دا۔ کی شوہر کی ایتھے جملہ کر لا کہ پنڈی دا شوہر، توں کی گوڈے تے کی گوڈیاں دے ہتھ۔ ٹھیک اے نا؟ گوڈیاں دے ہتھ اوہناں دے لگدے نیں، بس توں بولیا۔ گوڈیاں دے ہتھ اوہناں دے لگدے نیں جیہڑے اپنے کم دے پیر استاد ہون۔ استاد جی، گوڈیاں دے ہتھ اوہناں نوں لگدے نیں جیہڑے اپنے کم دے استاد ہون۔ مطلب گوڈیاں دے ہتھ اوہناں دے، گوڈیاں دے ہتھ اوہناں دے۔ ہاں۔ ایہہ تسیں دیکھیا، ایہہ پھل ڈگے نیں، ایہہ پھل پئے نیں۔ گاؤ مرزا۔ بہارو پھول برساؤ، ہمارا، ہمارا باغ آیا ہے۔ ہمارا ابا۔ مینوں بنھنے چاہیدے۔ استاد جی، ایہہ ہتھ مینوں بنھنے چاہیدے۔ خان صاحب، ایہہ ہتھ مینوں تہاڈے اگے بنھنے چاہیدے۔ استاد جی، ایہہ ہتھ مینوں تہاڈے اگے بنھنے چاہیدے نیں۔ جو چیز دا ناں پوریاں جیلھاں چ۔ آ جو چیز دا ناں پوریاں جیلھاں چ۔ ایہہ جو شامل ہوندا۔ اوئے جو چیز دا ناں۔ آ جو چیز دا ناں پوریاں جیلھاں دے وچ ہیگا۔ ماحول ہے۔ استاد جی، آہ ہتھ مینوں تہاڈے اگے جوڑنے چاہیدے نیں۔ اے جو چیز دا ناں۔ اوئے جو چیز دا ناں پوریاں جیلھاں دے وچ ہے۔ ابو کی کہہ گیا؟ جو چیز دا ناں۔ اوپر ہتھ رکھی جاندا ہے۔ کوئی نہیں، کوئی۔ ہر جیل چ اسیں تہاڈا ناں لے کے جینے آں۔ اور ہر جیل دے وچ اسیں استاد جی تہاڈا ناں لے کے جینے آں۔ ساہیوال والی جیل دی ٹکٹکی۔ ساہیوال دی جیل دی ٹکٹکی۔ ہتھ رکھ کے جوجی نے قسم چکی سی۔ ساہیوال دی جیل۔ ساہیوال دی جیل وچ ٹکٹکی دے اتے ہتھ رکھ کے جوجی نے قسم چکی سی۔ استاد نوں شگرد دواں گا تے صرف تہاڈا۔ شگرد دواں گا تے صرف تہاڈا استاد۔ اگ لاؤنی اے۔ اوئے اتے نچن والیاں ساڈے پیو تے کوڑا سٹن۔ آ نچن والیاں ساڈے پیو تے کوڑا سٹن۔ میں اوہ پہلے وی سنی۔ ایہہ نچن والیاں ساڈے پیو تے کوڑا سٹن۔ ہاں۔ ہیں، جیہڑا شگرد جوجی خاں ہووے۔ آہندا نہ ایتھے کوئی نچن والا رہے گا تے نہ کوئی نچن والی، تے فائر کیتے نیں۔ دڑ، دڑ، دڑ۔ ایہہ فائر کیتے نیں تے ٹھک مارے پوچھے۔ ہائے میں مر گئی۔ صرف آ کے خیر بھلوان جی۔ خیر بھلوان جی۔ ایہہ ٹھاکر صاحب نوں کہنا اے۔ ہاں۔ زمیناں، زمیناں۔ ایہہ آئیاں تے پستول توں پا کے۔ ایہناں نے پھڈا۔ ایہناں نے پھڈا۔ بھائی صاحب، اک گل کر سکدے سی؟ ابا نے تیسرا کیتا، امی وی آئی ہن۔ ٹھیک اے۔ ٹھیک اے، کوئی نہیں۔ جتھے دسو، جتھے تک پہلی گل تسیں نہیں منی ماضی دی، ٹھیک اے نا جی؟ ٹھیک اے۔ تسیں مار سکدے او۔ دسو یار۔ میں تہاڈے اڈے تے چل کے آیا۔ ایہہ کی کہندے تسیں جتھے گانا وجانا ہوندا؟ او مہمان تے نہیں سٹدیاں تسیں؟ اوہ کی کہندے پئے؟ اکیڈمی کہندے سی۔ اکیڈمی، اکیڈمی، اوہی۔ میں وی تہاڈی اکیڈمی لبھ لبھ کے تے ایتھے آیا، خان صاحب۔ ہاں جی۔ خان صاحب شادی۔ دیکھو، اج وی قدردان دنیا چ موجود اے۔ خان صاحب، مینوں ایہہ نہ کہنا کہ اوہ ڈیٹ تہاڈے کول ویہلی۔ ڈیٹ کڈھنی ہر صورت تے چلے۔ منڈے نے کہیا کہ جے تسیں نہیں آؤ گے تاں اوہ کہندا میں نکاح ہی نہیں پڑھاں۔ ڈیٹ کی اے؟ ایہہ جمعہ والا۔ نہ، نہ، ایہہ خدا دا واسطہ نہیں، نہیں، اس مہینے، ایہہ میری سفارش کر دیو بھائی۔ کرو، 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 کرو۔ نہ، نہ کرو فنکشن۔ نہیں، کر لیا، میرے کول تے چاروں جمعے ویہلے آ۔ ایہہ دیکھو، میں تہاڈی داڑھی ماردا، تسیں محلے دے معزز بندے او، ہاں۔ ایہناں نوں کوئی نہ نہ کر۔ اگلا جمعہ ایہناں نوں کہہ جس طرح ملدے نیں۔ تیری مہربانی، تے دھیان نال گاویں، ایتھے براوو نہیں کسے نے کہنا۔ Once more. تے ایتھے من لے ایہناں دی گل۔ بس تہاڈی مہربانی، دیکھو ہن تہاڈے محلے دے معزز بندے۔ گل بہہ کے کرو نا۔ تہاڈے محلے دے دیکھو کس بندے نے میری سفارش کیتی۔ او ویکھو تے سہی میری سفارش کرن والا کون اے۔ دیکھو میری سفارش کرن والا کون اے؟ کون اے؟ اوہناں نے میری سفارش کیتی، ویکھو تسیں کون۔ اچھا، اوہنے وی پہلی واری کیتی، اوہنوں معزز منیا کسے نے نہیں۔ سر، چائے پیو گے؟ چائے، چائے؟ ہاں، یار، تہاڈی مہربانی، میرے لئی ددھ پتی ہو گئی اے، ہاں کر دین گے۔ تسیں بیٹھو تاں سہی نا۔ ایہہ انکار نہ کرو، ایہہ انکار نہ کرو، خدا دا واسطہ۔ آغا صاحب، تسیں کہیا فوراً جا کے چائے بسکٹ لے کے آؤ۔ پر بیٹھو، بیٹھو۔ منڈے نے کہیا کہ جے تسیں نہیں آؤ گے تے میں گھوڑی تے نہیں چڑھاں۔ دیکھو قدردان دنیا والیو۔ خان صاحب نہیں فنکشن تے آندے تے کہندا کوئی مہندی نہیں، کوئی تیل۔ کوئی مسئلہ کوئی نہیں۔ ہاں جی، بس اگلا جمعہ۔ انکار، ایہہ اگلا جملہ انکار نہیں۔ میری گل سن۔ اگلا جملہ جیہڑا سوہنیا، دعا کر لو، دعا۔ تینوں سوہنا کہیا۔ تیری مہربانی۔ میں تینوں سوہنا کہیا۔ تینوں بہت دے گا۔ قیامت چ میرا پستول وی ایہنے رکھیا سی بھائی۔ ہاں جی، ہاں جی۔ ایہنوں اپنی گولی وجی اے۔ خاندانی دشمن اے جی، اسلحہ وی ایہناں کول۔ تے باقی ایہہ محلے دار اے جی، ایہنوں پچھ لو۔ ایہنوں پچھیا۔ ہاں، میں دسو۔ ایہہ بے ایمان اے، میرا پتر ہیگا، ایہنے چھوٹے ہوندے۔ اچھا، نہیں، گواہی دینی سارے۔ اچھا، دسو فائرنگ۔ باہر فائرنگ ہوئی جی، اوتھے دکاناں دا قبضہ سی، اوتھے وی فائرنگ ہوئی۔ ہن گل بتا کھڑی جی، اسی، اللہ معافی دے، اسی جھوٹ بولیا ای نہیں۔ ایتھوں جی ایہہ تے چند بندے دھمالاں پاندے ہوئے گئے نیں، کہندے جی اسی دکاناں تے قبضہ کرنا اے۔ دیکھو جی۔ خان جی دے ہتھ کلاشنکوف سی، ایہدے منڈیاں دے کول بریٹا پستول سن۔ ہاں۔ مطلب ہن اوہ بے بس سی، اس نے بھین دے سب کیتے کرنے۔ تسی آپ ویکھو جی کیہڑے بندے زخمی نیں۔ ایتھوں ایہہ خان صاحب دھمالاں پاؤندے گئے نیں۔ نال ایہناں دے ہتھے پتر۔ اتھے ایہناں اک بدمعاش وی آیا پستول، ایتھے وی فائرنگ کیتی۔ بدمعاش دا ذکر نہیں کرنا، اوہ نہیں ہیگا۔ ایتھے وی فائرنگ کیتی۔ کہنا جی، کلاشنکوف۔ خان صاحب دے ہتھ کلاشنکوف سی جی، میڈم جی۔ 222 لے کے گئے نیں، کہندے اج جاں مار دیاں گے جاں مر جاں گے۔ ہاں، تے ایہناں دے منڈیاں دے کول پستول سن، ایہہ ہتھے منڈے نیں جیہڑے۔ ایہہ جیہڑے ہتھے منڈے نیں، سانوں وی کئی واری ایہناں نے ہراساں کیتا۔ باقی حکیم صاحب پچھ لو۔ باقی اسی کسے نوں کی کہنا اے، اسی تے جو ویکھیا۔ آہ میری لت چ ویکھو، ایہناں نے گولی ماری۔ ایہہ خان صاحب دی فائرنگ کرن دی پہلے وی ویڈیو وائرل ہوئی سی۔ اچھا جی۔ ہاں، نیٹ تے۔ بس ٹھیک، تیریاں گواہیاں تے صدقے۔ اج بھی کوئی قسم۔ میری بھیڑ اچھا سکتی ہے۔ ادھر وہ نورا سسٹر، ادھر وہ نورا سسٹر ہے، میں فتورا سسٹر بننا چاہتی ہوں۔ آپ مجھے میشا شفیع بنا دیں، آپ مجھے ندیکہ کیانی بنا دیں، ہیں؟ آپ ہے نا وہ استاد۔ کہندا، تینوں تمیز ہی نہیں استاد۔ اسی دوائیاں بنانا۔ اسی بٹ لوک تے گانا گانا۔ اسی گان وجانے لوک، تینوں گان وجانے۔ اسی دوائیاں بنانا نے۔ دوائیاں بنانا نے۔ میوزک بنانا نے، اوہ بیٹھے۔ شعر بنانا نے۔ جی میں 101 پڑی توں شروع ہونے آں۔ ہاں، اوہ گانے بنانا نے، اوہ بیٹھے۔ اوہ بیٹھے گانے بناؤن والے، ایتھے کدھر ہو گئے؟ ساڈے بٹاں دا وی اس گانے نال۔ ساڈے بٹاں دا اس گانے نال کی تعلق؟ بٹ؟ ہاں۔ تسی ایدھر رانے کول آ جاؤ۔ بٹ۔ مطلب اوہ استاد جی کا جون جولائی the but ہے، جون جولائی دا۔ استاد جی کا ہے۔ وہ استاد جی کدھر ہیں؟ ارے اوہناں نوں پچھ۔ میں ایہناں نوں پچھ، استاد پتا نہیں کاہدے واسطے، پتا نہیں کی ڈرائیونگ سکھاؤندے آ۔ اچھا، کی گل اے؟ ایدھر ہیگا استاد دا منڈا ای۔ چھوٹا جیہا ٹوٹا بھی کیتا سی گانے دا۔ نہیں۔ ہلکا جیہا نا۔ نہیں۔ کیا تھا؟ جب انہوں نے کہا تھا دم گٹکو گٹکو۔ نہیں، نہیں یار۔ کوئی پتا نہیں۔ کہندے اوہناں نوں پچھ، اوہناں نوں استاد نوں پچھ۔ آپ کے ساتھ شخص آئے ہیں۔ استاد جی، آپ کی ورکشاپ کے نیچے رہتے ہیں؟ اور کہتے ہیں، اسی پتر ہیں۔ ابا جی باہر آؤ۔ ہم ان کے بیٹے ہیں۔ ابا جی باہر آؤ۔ بلاؤ، بلاؤ، اس طرح بلاؤ، تو بلا۔ جی ہاں، بلا۔ ابا جی، باہر آؤ۔ ابا، ایہناں نے کوڑا سٹ دتا۔ ایہہ گل سننی جے۔ ابا جی، باہر آؤ۔ فیر کسے نے کوڑا سٹ دتا۔ فیر اوہناں نے کوڑا سٹ دتا۔ اچھا جی۔ ابا جی، باہر آؤ۔ فیر اوہناں نے کوڑا سٹ دتا۔ آئے تسی۔ ابا جی، ایہہ تہانوں کوئی ملن آئے۔ ابا جی، تہانوں کوئی سٹنا ہے، ملن آئے۔ ایہناں دا پارسل آیا جی۔ آپ ہیں وہ استاد؟ اوئے ہوئے، اوئے ہوئے۔ کی بات ہے؟ ایہہ آپ ہیں وہ استاد؟ آپ ہیں وہ استاد؟ کی ہویا کی اے؟ کی مسئلہ؟